ٹوکرہ جنہیں پنجاب سرک کی دیہاتی علاقے واسطے ٹوکرہ وڈی اہمیت دا حامل ہے۔ اے لائی دی لکڑی نال بن دے تے ای ٹوکرے دی تیار کرن بڑا مشکل کم ہے۔ جنگل تے دریا تے کنارے لائی دی لکڑی کٹی ویندی ہے، ولی کو پانی وچ پسایا ویندے، ولی کو خشک کرتے مختلف بو سائز وچ کٹیا ویندے۔ ایندے کٹن دے بعد ان دی تیاری شروع تھی ویندی ہے، اور ٹوکرا تیار کرن واسطے ٹوکرے دے آخری حصے کو کام شروع کیتا ویندے۔ ان وچ وڈی لکڑ دا استعمال تھیندے تے درمیان دے وچ چھوٹی لکڑ تے آخر وچ وڈی لکڑ۔ ایک ہفتے وچ تقریباً ایک درجن ٹوکرے تیار تھی ویندے۔ انہاں لوکاں دا آکھنا ہے جو مہنگائی دے دور وچ ساتھوں ٹوکرے دی او قیمت نہیں ملدی جتنی اساں محنت کریں۔ ٹوکری کی تیاری مرتے اور